بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے ہے۔ حضرات محترم، اسلام ایک مکمل ضابطہ حیات ہے جس اسلام نو، جس دین نو اللہ پاک نے اپنے نبی کریم علیہ السلام دے سینہ پاک تے نازل فرمایا، اور نبی کریم علیہ السلام دے ذریعے اے دین، اے اسلام میرے اور تہاڈے تک پہنچیا۔ اس اسلام دی دین دی اصل بنیاد قرآن اور سنت ہے۔ نجات واسطے قرآن اور سنت اور صحابہ کرام دا طریقہ انسان واسطے کافی ہے۔ اگر کوئی بندہ چاہتا ہے کہ میری نجات ہو جائے، میں کامیاب ہو جاواں، انہوں چاہیے قرآن تے سنت تے صحابہ کرام دے طریقے تے عمل کرے اور اس رستے تے چلے جس رستے دا ذکر اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا، صراط الذین انعمت علیہم۔ وہ کون لوگ نے؟ وہ اللہ دے پیغمبر نے، صحابہ نے اور نیک صالحین لوگ نے۔ سنت کیا ہے؟ سنت ہے نبی کریم علیہ السلام دا قول، آپ دا فعل، آپ دی تقریر۔ اور سنت او چراغ جدی روشنی نال انسان اللہ پاک دے اور اللہ پاک دے محبوب دے قریب ہو جاتا ہے۔ بدعت کیا ہے؟ بدعت دین دے اندر کوئی نیا کام کرنا، کوئی نئی چیز ایجاد کرنا جدی اصل اسلام دے اندر نہ ہوئے، یعنی ایسا طریقہ، ایسا کم جیڑا نہ قرآن تو ثابت ہوئے، نہ کملی والے دے فرمان تو ثابت ہوئے، نہ صحابہ تو ثابت ہوئے، انہوں بدعت کیا جاندہ ہے۔ سنت عمل کرن دے فائدے بڑی زیادہ نے۔
مگر موٹے موٹے جڑا بندہ سنت تے عمل کر دے اس بندے دا ایمان مضبوط ہو جاندہ ہے۔ جڑا بندہ سنت تے عمل کر دے اللہ پاک اور اللہ پاک دے رسول دی محبت نصیب ہو جاندی ہے، اللہ پاک دا اور اللہ پاک دے نبی دا قرب حاصل ہو جاندے۔ اور جو بندہ سنت تے عمل کردے جنت الفردوس تے اندر آپ دی رفاقت اس بندے نو مل جاندی ہے۔ اور جو بندہ بدعت تے عمل کردے بدتی بندہ ہے، بدتاں پھیلاندہ ہے، دین اندر آئے دن کوئی نہ کوئی نواں شوشہ چھڑ دے، کیا نقصان ہے؟ جیڑا بندہ بدعت تے عمل کردہ ہے، بدتاں پھیلاندہ ہے، بدتی بندہ ہے، پہلے نمبر تے اس بندے دا ایمان بالکل کمزور ہو جاندہ ہے۔ اور جڑا بندہ بدتی ہے، بدعت تے عمل کردے اس بندے دیا نیکیاں عمل ضائع ہو جاندے نے۔ بدتی بندہ ایدہ نقصان کے بندہ فرقہ بندی دے اندر آ جاندہ ہے، تا فرقے پھیلاندہ ہے، اللہ پاک دی رسی نو چھوڑ دیندہ ہے، لوگاں نو بھی گمراہ کردہ ہے، آپ بھی گمراہ ہو جاندہ ہے۔ اور جو بندہ بدتی ہے اس بندے تے اللہ بھی ناراض ہو جاندہ ہے تے اللہ دا رسول بھی ناراض ہو جاندہ ہے، تے جدے تے اللہ ناراض ہو جائے، اللہ دا رسول ناراض ہو جائے، وہ بندہ جنت چو نکل کے جہنم دا ایندھن بن جاندہ ہے۔ دعا کرے اگر اللہ مینو تینو ساڑیاں اولادانو اہل و عیال والدینو سنت دا پابند بنا دوے اور بدعت دے کولوں اللہ پاک مینو تینو ہمیشہ محفوظ فرما لے۔ میری اور تیری ذمہ داری ہے کہ اسی آپ بھی سنت دی اور بدعت دی پہچان کریے اور سنت دی پہچان کر کے او دے عمل کریے، بدعت دی پہچان کر کے او دے کڑو محفوظ ہو جائیے۔ آج دا عنوان ہے سنت اور بدعت دے اندر فرق۔ اللہ پاک دے قرآن دے اندر عبادت بیان ہے کہ جو سنت دے عمل کرے گا انہوں کی انعام ملے گا، اور جو بندہ بدعت پھیلائے گا، بدعت تے عمل کرے گا، اس بندے دا انجام کی ہوئے گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ خالق کائنات نے اپنے قرآن پاک اندر اس مقام تے فرمایا، ترجمے تے غور کرنا دراؤ، اللہ پاک فرما دینے آج دے دن تواڈا دین مکمل ہو گیا، اور اللہ پاک نے تواڈے تے نعمتاں مکمل کر دیتیاں، اور اللہ پاک نے دین اسلام تواڈے واسطے پسند فرما لیا۔
اللہ اکبر۔ نعمتاں تو مراد کیا ہے؟ نعمتاں تو مراد کہ اللہ پاک نے حلال تے حرام دا طریقہ دس دیتا، توحید دے مسائل بیان فرما دیتے، بدعت دے مسائل بیان فرما دیتے، رسالت دے مسائل بیان فرما دیتے، نماز روزہ حج زکوٰۃ صدقہ و خیرات دے مسائل اللہ نے بیان فرما دیتے، سودی کاروبار دے رشوت دے مسائل یعنی اللہ پاک نے الف تو لے کے یا تک سارے مسائل بیان فرما دیتے۔ ہن ادھے اندر کوئی بھی نواں مسئلہ ایڈ نہیں کرنا، اس دین اندر کاٹا بھی نہیں کرنا، وعدہ بھی نہیں کرنا، اس دین اندر اضافہ بھی نہیں کرنا، کمی بھی نہیں کرنی۔ اللہ اکبر۔ اللہ اس آیت دا ایک واقعہ بیان کرنا چاہنا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، ایک یہودی آپ دے کول آیا ہے، آگے آندہ عمر تینوں پتہ ہے قرآن پاک اندر ایک آیت انجلی نازل ہوئی نا، اگر ساڑی تورات اندر اے آیت نازل ہوندینا اللہ پاک سانوں اے آیت دیندانا، اسی اس دن عید بنا لینی سی، اسی اس دن جشن منایا کرنا سی، اسی اس دن خوشیاں منایا کرنیاں سی۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، فرمایا بیلیا او کیڑی ہے تے؟ یہودی اندے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے ایت اللہ پاک اگر سانو دے دیندانا، اے ایت اللہ پاک اگر ساڑی تورات اندر نازل فرما دیندہ، اسی اس دن خوشیاں منانیاں سی، اسی اس دن جناب جشن منانا سی، اسی اس دن عید بنا لینی سی۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، فرمایا بیلیا گل سننا، اے ایت جدو نازل ہوئی ہے نا، میں نے اس دن دا بھی پتہ ہے، اس وقت دا بھی پتہ ہے، اور اللہ دے پاک پیغمبر نے جڑے مسائل اس آیت اندر بیان فرمائے انہاں مسئلیاں دا بھی میں نے پتہ ہے۔ فرمایا بیلیا گل سننا، یوم عرفہ یعنی 9 ذوالحج دا دینے پچھلا ٹائم یعنی عصر دا وقت نا، اللہ دے پاک پیغمبر دے سامنے صحابہ دا جمع غفیر ہے، اللہ پاک نے قرآن پاک دی آیت نازل فرما دیتی، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ مینوں دن بھی یاد ہے، مینوں وقت بھی یاد ہے، مینوں آپ دیاں باتاں الفاظ بھی یاد نے، مگر جشن نہیں منا سکدے، خوشیاں نہیں منا سکدے، عید نہیں بنا سکدے۔ کیوں نہیں بنا سکدے؟ کیونکہ عیداں اللہ نے 2 بنائیاں نے۔ اس آیت اندر اللہ پاک نے اے دسیا ہے لوگو اللہ نے اسلام مکمل کر دیتا ہے، لوگو اللہ نے دین مکمل کر دیتا ہے، لوگو اللہ پاک نے مسائل تمام اپنے نبی دے سینے تے نازل کر کے مکمل کر دیتے نے۔ ہن وعدہ بھی نہیں ہو سکدا، کاٹا بھی نہیں ہو سکدا، دنیا تے رہندیاں زندگی انج گزارا کہ جنج قرآن نے دسیا ہے، کملی والے دے فرمان نے دسیا ہے۔ فرمایا نا نا نا، قرآن دی آیت بھی یاد ہے، الفاظ بھی یاد نے، شان نزول بھی یاد ہے، مگر ہون اسی عید بنا سکدے، جشن بنا سکدے کیوں نہیں؟ کیونکہ اللہ دے نبی نے سانو جو دسیا ہے عمل اسی ہو دیتے ہی۔ فرمایا تو منا سکنا ہے کیونکہ تو تورات اندر ساری تحریف کر دیتی ہے، انجیل نو بدل کے رکھ، تسی منا سکدے ہو مگر اسی منا سکدے۔ پتہ چلے مسلمان دا کم میں دین اندر تحریف
جڑا تحریف کرے گا وہ مسلمان نہیں، تے جڑا مسلمان ہے قرآن و سنت نو بدلدا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار قرآن پاک دا دوسرا مقام اللہ پاک فرماتے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ اللہ پاک دے قرآن پاک دے اس آیت دے ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ پاک فرماتے نے فرمایا کائنات دے لوگو وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ فرمایا دنیا کائنات دے لوگو جو میرا نبی توانو دے دوے او لے لیا جے، جدے تو میرا نبی منع کر دوے او دے تو منع ہو جانا ہے۔ اپنے کولو دین اندر جناب پکھ ڈنڈیاں نہیں مارنیاں، اپنے کولو دین اندر فضائل بیان نہیں کرنے۔ اللہ اکبر۔ تے جڑا کرے گا فرمایا وَاتَّقُوا اللَّهَ، اللہ پاک دے کولو ڈر جاؤ، ان اللہ شدید العقاب۔ اللہ پاک نے جناب بڑا سخت عذاب تیار کیتا ہے، بڑی سخت سزا دین والا جے اللہ۔ اللہ اکبر اللہ۔ اس آیت دا شان نزول دی تفسیر اندر ایک واقعہ بیان کرنا چاہنا۔ صحیح البخاری گئے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ گونج کر کے جناب درست دین دے پینے قرآن پاک دی آیت دی تلاوت فرمائیے نا۔ سامعین جناب سن دے پینے اور جناب مرد اور جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دے پے اور تاں با پردہ پردے دے اندر سن دیاں پیانے تے حضرت عبداللہ بن مسعود نے جناب اس آیت دی تحت جناب ایک حدیث بیان فرما دینے فرمایا دنیا کائنات دے لوگو تین طرح دیاں عورتاں تے اللہ نے لعنت فرمائیے نا۔ کیڑیاں عورتاں؟ پہلے نمبر تے ایسی عورت جیڑی عورت جناب والا اپنے جسم نو گدوان دیئے، یعنی اپنے جسم تے جناب مختلف نشان بنا لے، جناب آج کل دے دور اندر ٹیٹو بنا لے، اپنے جسم تے پھول بنا لے، اپنے جسم تے نام لکھوا لیا، یعنی جسم نو گدوانا۔ فرمایا ایسی عورت تے اللہ پاک نے لعنت فرمائیے نا۔ دوسرے نمبر تے فرمایا ایسی عورت جنہی اپنا آئی برو بنا دیئے نا، پروٹے بنا دیئے۔ فرمایا اللہ پاک نے سنے جے میری ماما بہنوں سنے جے اپنی بھی تربیت کرو نا، اپنی اولاداں دی بھی تربیت کرو نا۔ فرمایا ایسی عورت جڑی آئی برو بنا دیئے نا او دیتے بھی اللہ تے اللہ دے رسول دی لعنت گئے۔ تیسرے نمبر تے فرمایا ایسی عورت جڑی عورت جناب خوبصورتی واسطے اپنے دنداں دے اندر فاصلہ کر دیئے نا، اپنے دنداں دے اندر جناب فرق کر دیئے جے کر کے جناب اس طرح خالی جگہ تھوڑی تھوڑی بنا لئیے نا، یعنی اللہ دی تخلیق نو بدل دیئے نا۔ یہ تین طرح دیاں عورتاں تے اللہ نے لعنت فرمائیے نا۔ تے ایک عورت جناب آندھی عبداللہ بن مسعود ایدہ ذکر تے قرآن اندر کوئی نہیں، ایدہ ذکر تے سنت اندر کوئی نہیں۔ فرمایا بی بی تو قرآن پڑھے ہے؟ آندھی جی بالکل میں قرآن پڑھے ہے۔ فرمایا اگر تو قرآن پڑھے ہے گندہ تے قدیم میں نوینجدہ سوال نہ کر دی۔ اللہ اکبر۔ آندھی دسونا میں تو قرآن پڑھے ہے، چلو تسی میں نو دسونا قرآن پاک اندر کتے جناب ایدہ ذکر ہے۔ حضرت عبداللہ بن مسعود نے قرآن دی آیت پڑھی فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔
حضرت عبداللہ بن مسعود فرماتے نے بی بی گھر جا کے قرآن دی ایت پڑھ لینا اللہ پاک نے ادھے اندر وعدے فرمایا جو میرا نبی دے دوے او لے لو جدے تو میرا نبی منع کر دوے منع ہو جانا چاہیے اے عورتانو بھی پیغام ہے مردانو بھی پیغام ہے بچیانو بھی پیغام ہے بوڑیانو بھی پیغام ہے یعنی جڑا بندہ کلمہ پڑھ لیندہ ہے نا انہوں چاہیے اے ایت دا مصداق بن جائے اے ایت تو دیتے لازم ہو گئی ہے اے ایت تو دیتے فرض ہو گئی ہے اے ایت تو دیتے واجب ہو گئی ہے ہون نبی تو اگے بھی نہیں ودنا تے نبی تو پیچھے بھی نہیں رہنا یعنی جتھے میرے نبی نے کہہ دیتا ہے اوہی کم کرنا یعنی جتھے میرے نبی نے بٹھایا ہے بے جانا ہے جتھوں میرے نبی نے اٹھایا ہے اٹھ جانا ہے اللہ اکبر اللہ ہونے عورت کہندی عبداللہ بن مسعود ہو سکتا ہے تیری بیوی یعنی تیرے گھر دی جڑی عورت ہے نا تیری جناب زوجہ محترمہ تیرا ہم سفر جڑا ہے نا ہو سکتا ہے او بھی آئی برو بنا دی ہے نا ہو سکتا ہے انہیں بھی جناب اپنے دنداں دے اندر خلا پیدا کیتا ہے نا فرمایا جا تو بی بی ہے جا کے ویکھ کر گیا میری بیوی دے آئی برو بھی چیک کر گیا میری بیوی دے دانت بھی چیک کر گیا اے عورت چلی گئی ہے نا آگے کہندی عبداللہ بن مسعود تیری بیوی نے آئی برو یعنی پروٹے بھی نہیں بڑھائے دنداں دے اندر خلا بھی کوئی نہیں اور جسم تے کسے قسم دا نشان یعنی جسم نو گدوایا بھی نہیں اگلے الفاظ سیدنا عبداللہ بن مسعود دے تاریخی الفاظ صحیح البخاری گئے کتاب التفسیر گئے فرمایا بی بی گل سننا میری بیوی اگر اے اللہ دے نبی دی نافرمانی کر دی ہندی میرے نبی دی سنت دی خلاف ورزی کر دی ہندی میں ایک رات بھی اپنی بیوی نو اپنے گھر نہ رہن دیندہ کیوں نہ رہن دیندہ نبی پہلے گئے بیوی بعد اندر گئے سنت پہلا گئے نبی جناب سنت پہلا تے بیوی بعد اندر گئے اطاعت پہلا تے بیوی بعد اندر فرمایا گل سن لے تو کنج عبداللہ بن مسعود تے ایک گمان کر لیا کہ عبداللہ بن مسعود قرآن دا کاری گئے میرے نبی دیاں حدیثاں دا حافظ گئے صحابی رسول گئے اور عبداللہ بن مسعود دے گھر اندر سنت دی خلاف ورزی ہوندی ہے فرمایا اگر میری بیوی جناب سنت دی مخالفت کر دی عبداللہ ایک دن بھی اپنی بیوی نو گھر دے اندر نہ رہن دیندہ فرمایا عبداللہ بن مسعود دا عقیدہ ہے ایمان ہے کہ جو بندہ جو عورت سنت دی کار بند نہیں او عبداللہ بن مسعود دے کار ٹھہر سکدی فرمایا عبداللہ دی بیوی ایسی ہوئے گی جڑی سنت دی پابند ہوئے گی صحابہ دا انداز تے ساڑا صحابہ دا طریقہ تے ساڑا اللہ اکبر اللہ حضرات دی وقار غور کرنا توجہ کرنا جنہ باتاں دے ذکر میں کردہ پیاں بڑی محبت نال پیار نال دل جمی نال دل دیا تختیاں تے نوٹ فرما لینا صحابہ نے جناب اللہ دے نبی دا کو اللہ دے نبی دا جناب حکم منیا بھی ہے اور حکم من کے دکھایا بھی ہے اللہ اکبر اللہ اللہ سونیا جڑا بندہ تیرے نبی دی سنت تے عمل کرے گا جیڑا بندہ تیرے نبی دی سنت نال پیار کرے گا محبت کرے گا انہوں ملے گا کہ اللہ پاک دا قرآن فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم
اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا جڑا بندہ میرے نبی دی سنت تے عمل کرے گا پہلیاں دو آیتاں دے اندر یعنی اللہ پاک نے قرآن تے سنت دا ذکر کیتا ہے نا ہن اینا دو آیتاں دے اندر جڑا بندہ سنت تے عمل کرے گا اس بندے دا انعام کیا گیا ظاہر بات نا کوئی بھی بندہ نیکی کر دے نا انہوں رزلٹ تے ملنا چاہی دے نا اے سنت تے عمل کرنا اے بھی بڑی وڈی نیکی ہے نا اللہ پاک فرما دے نے گل سننا جڑا بندہ سنت تے عمل کرے گا او دا انعام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فرمایا قل کہہ دیجئے میرا پیغمبر اعلان کر دیجئے اللہ سوڑیاں کی اعلان کرنا ہے فرمایا جو لوگ آندے نے اسی اللہ پاک نال محبت کرنے آؤ اسی اللہ پاک نال پیار کرنے آؤ انہوں کہہ دو فتبعونی میرے نبی دی اتباع کرن میرے نبی دی سنت تے عمل کرن میرے نبی دی زندگی تے عمل کرن فرمایا انہاں دے نال اللہ پاک محبت کرے گا اللہ پاک محبت بھی کرے گا انہاں دے گناہ بھی معاف کر دے گا اور انہاں دی زندگی دے سارے اعمال غلطیاں والے معاف کر کے اللہ مہربانیاں کر کے جنت عطا کر دے گا فرمایا تیرا کام میں سنت تے عمل کرنا تیرا کام میں قرآن تے عمل کرنا دوسری ہے جڑا بندہ سنت تے عمل کر دے فرمایا وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ پاک نے قرآن پاک نے اس مقام دے فرمایا جڑا بندہ اللہ دی اطاعت کر دے اللہ دے رسول دی اطاعت کر دے فرمایا لعلکم ترحمون او دیتے اللہ دیاں رحمتاں برسن لگ پیندیاں نے اللہ پاک دا فضل ہو جاندے نا تے یاروں میں پوچھنا چاہنا جس بندے تے اللہ دی رحمت ہو جائے اللہ پاک دی طرفوں برکت ہو جائے اللہ دا فضل ہو جائے وہ بندہ کسے کاٹے اندر نہیں جے رہندا وہ بندے دی ہے دنیا بھی کامیاب تے اگلی دنیا بھی کامیاب اور آئیے جڑا بندہ جناب سنت عمل کوئی نہیں کردا جڑا بندہ سنت نو اہمیت کوئی نہیں دیندا جڑا بندہ جناب قرآن تے عمل کوئی نہیں کردا دین اپنی من مانی دا لئی پھر دینا او دا انجام کی ہوئے گا فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم جنہ نو قرآن دی سمجھان دی پئیے محبت نال پڑھئے سبحان اللہ پھر ایک دفعہ پڑھئے سبحان اللہ اللہ اکبر اور دعا کر اللہ میں نو تینو سنت دا پابند بنا دے اللہ اکبر اللہ پاک نے قرآن پاک دے اس مقام دے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ فرمایا ایمان دا دعویٰ کرنے والو ایمان لے کر کے آنے والو فرمایا میرے نبی تو اگے بڑھنا نبی تو اگے بڑھنا نبی تو اگے نہیں بڑھنا نبی تو اگے نہیں بڑھنا ہون میں تھے کہ گال کرنا چاہنا ویر سوڑیا کلمہ میں بھی نبی دا پڑھے ہے کلمہ تو بھی نبی دا پڑھے ہے مگر کلمہ پڑھ کے بھی اسی اللہ دے نبی تو اگے نظر آنے آؤ اللہ اکبر اللہ خیال کرنا غور کرنا آج میری تیری اذان نبی تو اگے نظر آن دیئے نا آج
حج جناب والا فجر نبی تو اگے نظر آندا ہے نا زور نبی تو اگے نظر آندا ہے عصر نبی تو اگے نظر آندا ہے مغرب نبی تو اگے نظر آندا ہے عشاء نبی تو اگے نظر آندا ہے اللہ اکبر نماز نبی دی مخالفت والے اور طریقہ نبی دی مخالفت والا محرم نبی تو اگے سفر نبی تو اگے ربیع الاول نبی تو اگے نظر آندا ہے ربیع الثانی ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے جمادی الاول ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے جمادی الثانی ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے رجب دا مہینہ ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے شعبان دا مہینہ ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے رمضان دا مہینہ ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے شوال دا مہینہ ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے ذوالقعدہ دا مہینہ ہوئے تو نبی تو اگے نظر آندا ہے ذوالحج دا مہینہ ہوئے نبی تو اگے نظر آندا ہے لیل و نہار نبی تو اگے نظر آندی ہے اللہ پاک فرما دے او مومنا او ایک کلمہ پڑھن والے آ ایمان دا دعویٰ کرن والے آ میرے نبی تو ایک قدم بھی اگے نہیں بڑھنا اللہ سونے آ اگر اگے بڑھ جاواں گے تے ہوئے گا کی اللہ پاک فرما دے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اللہ پاک فرما دے گل سن لو جیڑا بندہ جناب کوئی بھی لیل و نہار گوئے خوشی غمی دا موقع گوئے جیڑا بندہ میرے نبی دی نام فرمانی کردہ نظر آئے گا میرے نبی تو قدم اگے بڑھاندہ نظر آئے گا میرے نبی دی مخالفت کردہ نظر آئے گا انہوں ڈرنا چاہیے کسے فتنے دا شکار نہ ہو جائے انہوں ڈرنا چاہیے عذاب علیم اللہ پاک نے ایسے بندیاں واسطے دردناک عذاب تیار کیتا ہے کنہ واسطے جڑے سنت نو چھڑ کے بدتاں دے پیچھے لگے نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ فرمایا لوگو میرے نبی تو ایک بھی قدم تسی اگے بڑھانا جے ود گیا اللہ دے نبی دی مخالفت ہو جائے گی جے مخالفت زندگی اندر آ گئی فرمایا ساریاں نیکیاں ضائع کر کے جہنم دا ایندھن بنا دوں گا زندگی ہے میرے نبی دے طریقے دا نام اسلام میرے نبی دے طریقے دے مطابق ہونا چاہیے کلمہ پڑھے ہے اے نہیں ہون جو دل چ آیا بندہ کردہ جائے فرمایا جے نہیں دین ہے اسلام ہے ایک دائرہ ہے جو دائرہ میرے نبی نے لکیر کر دیتا ہے ادھے اندر رہنا ہے تو باہر جانا اگر باہر چلا گیا میرے نبی دی مخالفت ہو گئی فرمایا پھر تو جڈا مرضی نیک بن جا نیکیاں کر لے او دا مل اللہ دی عدالت اندر بینا ہون تک قرآن پاک دی آیتہ پڑھیا لے ہون آئیے حدیث دا تھوڑا جا مطالعہ کریے حدیث تے تھوڑی جی توڑی میں نظر ثانی چاہنا حدیث تے ذرا تسی غور کرنا ذرا میرے اور تسان محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام ہر خطبے اندر آپ تلاوت فرمایا کرتے پڑھیا کرتے اللہ اکبر فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرَ الْحَدِي هَدْيُ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَكُلَّ مُحْدَثَةٍ بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللہ
اللہ اکبر اللہ ترجمے تے غور کرنا ذرا اللہ پاک دے پاک پیغمبر اپنے ہر خطبات المبارک دے اندر یعنی نکاح دا خطبہ کوئے خطبہ جمعۃ المبارک کوئے بیان دا خطبہ کوئے آپ اپنے خطبے اندر اے الفاظ پڑھیا کر دے سن فَإِنَّا خَيْرَ الْحَدِيثِ کتاب اللہ ترجمے تے غور کرنا ذرا اللہ دے پاک پیغمبر فرمایا کر دے کائنات دے لوگو اس دنیا دے اندر اگر کوئی سب تو بہترین کلام گئے تے اللہ پاک دی کتاب گئے سب تو بہترین طریقہ گئے تے محمد الرسول اللہ دا ہے سب تو بہترین کلام سب تو بہترین الفاظ اللہ پاک دی کتاب دے اور سب تو بہترین طریقہ جڑا ہے نام اللہ پاک دے نبی کریم علیہ السلام دا گئے اور سب تو بدترین اگر کوئی طریقہ ویکھنا ہے نا سب تو بدترین اگر کوئی کام ویکھنا ہے فرمایا ایسا کام جڑا دین اندر نیا ایجاد کیتا جائے دین اندر بدعت پھیلائی جائے اور آپ نے فرمایا وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ فرمایا ہر بدعت گمراہی ہے اور ہر گمراہی انسان جہنم اندر لے کر کے جائے گی اللہ اکبر ایتھے میں انہیں ایک گل کرنا چاہنا ویر سنیا سب تو بہترین کلام اللہ دی کتاب ہے اور سب تو بہترین طریقہ محمد الرسول اللہ دے پیچھے کوئی گل بچی نہیں زندگی گزارن واسطے قرآن تے سنت ہی کافی ہے زندگی گزارن واسطے قرآن تے حدیث کافی ہے اپنے کولو دین اندر نویاں نویاں چیزاں ایجاد نہیں کرنیاں جڑا کرے گا فرمایا گمراہی وہ بدعت کر دینا ہر بدعت گمراہی ہے اور جہنم اندر لے کر کے جانی چاہتی ہے مگر اللہ جان دے آج کئیاں جناب بندیاں نے آج کئیاں مولویاں نے جناب اپنے پیٹ دی خاطر کیا بدعت حسنہ بھی ہے بدعت سیئہ بھی ہے پیٹ دی خاطر کیا بدعت حسنہ بھی ہے یعنی کہ اچھی بدعت اور بدعت سیئہ بھی یعنی بری بدعت اللہ دے نبی نے فرمایا وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ فرمایا ہر بدعت گمراہی ہے اور ہر بدعت جڑی گمراہی ہے اے انسان جہنم اندر لے کے جاندی ہے مگر ساڑھا انداز اسی جناب بدعتاں بھی چنگیاں بنا لیاں تو مندیاں بنا لیاں فرمایا نانا ہر بدعت گندی ہے گمراہی ہے اور ہر بدعت انسان کو کتے لے کے جائے گی اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دوسرے فرمان اندر فرمایا جس بندے نے دین اندر کوئی نیا کام ایجاد کیتا فرمایا فَهُوَ رَدُّن فرمایا میں محمد کہندہ پیاں صلی اللہ علیہ وآلہ وسلم فَهُوَ رَدُّن مردود ہے ناقابل قبول ہے فرمایا کہ او دی اسلام اندر دین اندر کوئی ویلیو میرے نبی فرماندے پہ نے ہر بدعت گمراہی ہے مولوی کہندہ ہے بدعت حسنہ بھی ہے بدعت سیئہ بھی ہے اور شعبان دا مہینہ جاری و ساری ہے رجب آئے تا مولوی بدعت کردہ نظر ہوتا ہے شعبان دا مہینہ آئے بدعت کردہ نظر آندہ ہے ربیع الاول دا مہینہ ہوئے بدعت کردہ نظر ہوندہ ہے تجھے پوچھئے کہیں دا ہے بدعت بولو حسنہ یعنی چنگی بدعت ہے فرمایا نانا دین الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا فرمایا دین اسلام رب نے مکمل کر دیتا ہے ہوڑے دے اندر ہیرا پھیری اے دے اندر کمی پیشی نہیں کرنی جڑا کرے گا گمراہ ہو جائے گا جہنم دا ایندھن بن جائے گا اللہ اکبر اللہ شعبان دا مہینہ جاری و ساری گئے شعبان دا معنی جناب اسلامی سال دا نواں مہینہ شعبان دا معنی گئے ٹکرے ٹکرے ہونا پھیل جانا یعنی اے جڑے عرب دے لوگ شینا شعبان دے مہینے اندر ہنج جناب پھیل جاندے ٹکرے ٹکرے تو مراد یعنی کوئی تجارت واسطے کے پیچھے چلا گیا
کوئی جناب پانی دی تلاش اندر، کوئی جناب والا رزق دی تلاش اندر، سجے کھبے نکل گئے۔ اس واسطے شعبان دا معنی ٹکرے گناہ پھیل جانا۔ اللہ اکبر اللہ۔ تے شعبان دے مہینے اندر جدوں آندی ہے نا 15ویں شعبان، ادو پتہ کی ہوندا ہے نا اج دے دور اندر جناب مسجداں سجائیاں جاندیاں نے، لائٹاں لائیاں جاندیاں نے، اور جناب چراغا کیتی جاندی ہے نا، اور جناب جشن منایا جاندہ ہے، اور جناب طرح طرح دیاں جناب والا مجلس دے اندر بیٹھ کے گلاں باتاں کندیاں نے جناب۔ اللہ اکبر۔ شعبان دی 15ویں شعبان 15ویں رات جڑی ہے نا مسجداں سج گئیاں، بیانات کندے پینے کہہ کی رہا ہے اے جناب رات جڑی ہے نا لیلۃ الرحمہ دی رات، سنیا جذرا لیلۃ الرحمہ دی رات گئے، یعنی اے رات جڑی ساری دی ساری رحمت والی رات گئے۔ کہہ کی رہا ہے اے شب برات گئے، حالانکہ شب برات دا تعلق قرآن اور حدیث اندر گئے کوئی نہیں، اور کہہ کی رہا ہے اللہ اکبر اس رات جناب زندگی موت لکھی جاندی ہے نا، اس رات بندے دا رزق لکھیا جاندہ ہے، اس رات بندے دی عمر لکھی جاندی ہے، پتہ لگدا پیا ہے، پتہ چڑھدا پیا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور کیا کہہ کی رہا ہے جناب اس رات اندر صلاۃ الالفیہ پڑھنا ہے۔ اے جناب کوئی 1000 رکعت والی نماز بنا کے بیٹھا ہے، کوئی 100 رکعت والی نماز بنا کے بیٹھا ہے، او دا مخصوص طریقہ بنایا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور جناب والا ایک گلاں کرن تو بعد اور کیا جاندہ ہے رات 12 بجے تو بعد ہے قبرستان لوگ جاندے نظر ہوندے نے، اور جناب قبراں دی پوچھا پاچی کردے نظر ہوندے نے، اوتے جناب چونا گچ مار دے نظر ہوندے نے۔ عقیدہ بنایا ہے 15ویں شعبان نو روحاں گھر دے اندر ہوندیاں نے، اگر حلوہ نہ پکایا تے روحاں نے دیواراں چٹن لگ پینا ہے۔ یہ عقیدہ ہے کہ 15 شعبان لیلۃ الرحمہ بھی ہے، 15ویں شعبان یعنی کہ رات جڑی ہے صلاۃ الالفیہ پڑھو، 15ویں شعبان یعنی کہ 15ویں رات جڑی ہے اے دے اندر جناب روحاں گھر اندر ہوندیاں نے، اگر حلوہ نہ پکایا تے روحاں نے کی کرنا ہے؟ بولو دیواراں چٹنیاں نے۔ میں ایتھے تواڈے کولوں ایک گل کرنا چاہنا عقل مند ہو، اگر تے روح اچھے بندے دی ہے، اچھے بندے دی روح کتھے جاندی ہے؟ بولو بولیے جنت اندر، تے جنت اندر رب نو سارے لوازمات نعمتاں عطا کر دے، تے اگر برے بندے دی روح ہے تے وہ کتھے جاندی ہے؟ انہوں جناب صدا مل دی ہے، تے جڑے چنگے بندے دی روح ہے وہ 15ویں شعبان نو، یعنی وہ تے جنت دیاں سہرہ ہوندیاں پیاں، جنت دے معاملات ہوندے پینے، او دا دل کرے گا میں جنت چھاڑ کے تے گھر ہے ماڑا جی حلوہ کھاواں جا کے۔ بولو تے جڑا برے بندے دی روح ہے انہوں تے سائیاں نے قابو کیتا ہے، اون دین گے نہیں؟ اون دین گے کیوں؟ تیرا حلوہ ایتھے ہی کڈنے آ ذرا، کیوں بھئی تو دنیا تے رہندے ہاں اللہ دی بھی مخالفت کیتی ہے، اللہ دے رسول دی بھی کوئی ایسا جناب شریعت اندر دا جواب کوئی نہیں، جتنیاں بھی باتاں نے۔ اور پھر اگلی بات کیتی جاندی ہے کہ شعبان دا جڑا یعنی کہ رات اے مغفرت دی رات ہے، بخشش دی رات ہے، اللہ آسمان دنیا تی ہوندہ ہے، جو منگو گے مل جائے گا، اس تو بعد دروازہ بند ہوئے گا، بالکل غلط بات۔ پھر اگلی بات کیتی جاندی ہے کہ 15ویں شعبان تو بعد جڑا روزہ دینے اور روزہ جڑا بندہ رکھے گا 60 سال دے گناہ اگلے پچھلے، حالانکہ دین اندر کوئی یہ دا طریقہ کار نہیں۔ پیاریو شعبان دے مہینے اندر جو بدعات اور خرافات نے بچیے نہ تو اتنا لمبا تو انہوں قرآن اور حدیث سنا کے ایتھے لے کے آن دا مقصد ہے کہ دین اپنی من مانی دا نام ہے۔ ہاں شعبان دی فضیلت اندر جو حدیث مل دیاں نے صرف ایک مل دیئے کہ اللہ دے پاک پیغمبر اس مہینے اندر رمضان دی تیاری فرمایا کر دے شو۔ سید عائشہ فرما دیاں نے کہ شعبان دے مہینے اندر سب تو زیادہ روزے اللہ دے نبی نو میں شعبان دے مہینے اندر رکھ دیا۔
آپ دا سارا شابان روزے اندر گزردا اور سیدہ فرماندیاں نے اسی محسوس کر دے کہ اللہ دے نبی نے پتہ نہیں کوئی روزہ چھڑنا ہی کوئی نہیں، روزے تے روزہ روزے رکھی جا رہے آپ، اور جے چھوڑن تے ہوندے تے آپ چھوڑی جاندے، یعنی کہ سب تو زیادہ اگر کثرت دے نال کسے مہینے اندر آپ نے روزے رکھے نے شعبان دا مہینہ ہے۔ روزے رکھو، بدعات اور خرافات تے عمل نہ کرو، اور اللہ جان دے اسی جناب 15ویں شعبان آئی، رات نو جاگ بھی لیا، صبح روزہ بھی رکھ لیا، تے جے میں رات گزری ہے، دن گزری ہے، نہ کسی نو عبادت دا چیتا ہے تے نہ کسی نو روزے دا۔ کیا تسی کی سمجھ دے ایک دن دی عبادت کر لئیے، ایک رات دی عبادت، اللہ مغفرت فرما دے گا۔ اور اللہ جان جائے ساڑھے مولوی جڑے ساڑھے ہم فیلڈ اور ہم طبقہ عوام نو اتنا پوڑی پاڑی نو گمراہ کر دیتا ہے کہ حق سچ دی تمیز ہی ختم ہو گئی۔ تمام فضیلت جیڑی لیلۃ القدر دی چک کے 15ویں شعبان تے فٹ کر کے لوگاں نو بدعتاں دے پیچھے لا دیتا ہے۔ 15ویں شعبان آئے اور اگلی بات شاڑیاں اولاداں جناب پٹاکے آتش بازی کر دے نظر ہوندے، شیطانی عمل ہے، کوئی تعلق نہیں یہ دا شعبان دے نال، اور یہ شیطانی عمل دڑال ہوندی پئی ہے، جانور پریشان، انسان پریشان، شیطان بھی حیران ہو جاندہ ہے کہ میں شیطان ایک سجدہ نہ کر کے تے میں نو رب نے اپنی عدالت چو کٹ دیتا ذلیل ہو گیا، اے انسان ہو کے کیڑا کم کردا پیا۔ خدا دا واسطہ جے سنتا اپناؤ تے بدعتاں نو اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار غور کرنا، توجہ کرنا، اللہ پاک دا قرآن، اللہ پاک فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ پاک فرماتے ہیں میرے نبی تو اگے بڑھنا نہیں بڑھنا، اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار آپ مان لے قرآن دا کہنا، جے تو جنت چے گر لینا، آپ مان لے قرآن دا کہنا، جے تو جنت چے گر لینا، چھڑ رسم و رواج تمام بھی کر قبول نبی دی غلامی، آپ مان لے قرآن دا کہنا، جے تو جنت چے گر لینا، چھڑ رسم و رواج تمام بھی کر قبول نبی دی غلامی، تینو غورامی دین سلامی تو پال سنت والا گینا۔ اللہ اکبر اللہ۔ اینڈ دیاں باتاں اللہ دے پاک پیغمبر فرما دینے، فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ میری سنت نڑ پیار کر دینا وہ میرے نڑ پیار کر دے، تے جیڑا بندہ میرے نڑ پیار کر دے فرمایا کان معی فی الجنہ، وہ جنت اندر میرے نال ہوئے گا، جنت اندر اللہ نو میری رفاقت دے دوے گا، اللہ اس بندے نو میرا ساتھ دے دوے گا۔ انج کہلا جڑا بندہ سنت عمل کر دے میدان محشر اندر میرے نبی دے نال، جڑا بندہ سنت عمل کر دے حوض کوثر میرے نبی دے ہتھاں دے اندروں جناب نوش فرمائے گا، جڑا بندہ سنت عمل کر دے رب نو جنت دا وارث بنا دے گا، جنت اندر میرے نبی دی رفاقت لب جائے گی۔ اور جناب والا اگلا فرمان اللہ دے نبی دا سننا، فرمایا کائنات دے لوگو جڑا بندہ بدعتی ہوئے گا، جڑا بندہ بدعتاں تے عمل کرنے والا ہوئے گا، اللہ پاک اس بندے نو میرے نبی، اللہ پاک اس بندے نو میرے نبی دے قریب نہیں جان دے گا۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرما دینے کائنات دے لوگو جیڑا بندہ
سنت چھڑ کے بدعت عمل کر دینا بدعتی بندہ جڑا بدعتی بندہ ہے نا بدعتاں پھیلاندا بھی ہے بدعتاں تے عمل بھی کر دے آئے دن آئے مہینہ آئے رات کوئی نہ کوئی نواں دین اندر جناب کم ایجاد کر لیندا ہے نا فرمایا وہ بندہ اپنا بھی نقصان کر دے دوسریاں دا بھی نقصان کر دے وہ بندہ آپ بھی خسارے اندر ہے اور بندہ دوسریاں بھی خسارے اندر رکھ دینا آویر سنیا آج دے خطبہ جمعۃ المبارک دا پیغام سنت اپنائیے بدعت چھوڑیے سنت دے قریب ہو جاؤ بدعت تو دور ہو جاؤ خالق کائنات دا قرآن اللہ پاک فرمانے نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم فرمایا لوگو میرے نبی تو اگے بڑھنا تیری زندگی دا ایک ایک لمحہ نبی دے پیچھے ہونا چاہیے دے میرے نبی دی اتباع من کے اپنی زندگی گزار رب اے دنیا بھی کامیاب کرے گا آخرت بھی کامیاب کرے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین